حضرت مولا کائنات خود فیصلہ فرما رہے ہیں لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر فی قلب مومن دل ایک ہوئے تے علی علی کرن والا ہوئے تے صدیق دے نا تے چڑ کردا ہوئے فرمایا انج نہیں ہو سکدا ایک دل وچ اوتھے پیار ابو بکر دا بھی ہوے گا اوتھے پیار عمر دا بھی ہوے گا اوتھے پیار علی تے حضرت عثمان غنی ذوالنورین دا بھی ہوے گا او بندہ پکا انتھینٹک مومن ہوے گا فرمایا جے میری محبت باقی صحابہ دا بندہ بغض پال کے رکھے تے یا اے دل مومن دا نہیں ہو سکدا تے مومن ہوئے تے بغض صحابہ دا پیدا نہیں ہو سکدا علی تسی کیوں مسکرائے ہو تے حضرت مولا کائنات حضرت مولا علی رضی اللہ تعالیٰ آپ نے فرمایا ابو بکر تسا حضور کو سنے جنت جو جائے گا جنہوں علی جنت دا ٹکٹ عطا فرمائے گا ابو بکر میں بھی آمنہ دے لال کو سنے علی ٹکٹ اونوں عطا کرے گا جس ٹکٹ اتے ابو بکر دی صدیق دی مور لگی ہوئے گی یا علی سرکار میں منگتا تیرا کر دو بیڑا پار میں منگتا تیرا یا علی سرکار میں منگتا جڑے جڑے علی دے منگتے نے آخری جملہ ذرا مل کے اپنے انہاں فرشتیاں نو گواہ بنا لو یا علی تیرا یا علی سرکار میں منگتا میں کہا زیادہ انگوٹھیاں پایاں بندہ علی والا نہیں بندا زیادہ مسلمانوں وال رکھیاں بندہ علی والا نہیں بندا زیادہ چرستے بوٹیاں پیتیاں بندہ علی والا نہیں بندا زیادہ چھلے پایاں بندہ علی والا نہیں بندا پاک نبی نے فرمایا علی قرآن دے نالے قرآن علی دے نالے جتھے قرآن ہوئے گا اتھے علی ہوئے گا جتھے علی ہوئے گا اتھے قرآن ہوئے گا میں کہہ بیلیا ہے تیری قسمت چرستے بوٹیاں تے نشا آیا ہے ساڑھی قسمت اللہ دا قرآن آیا ہے یا علی سرکار میں منگتا ہے تیرا کر دو بیڑا پار میں منگتا تیرا یا علی سرکار میں منگتا کامل مومن ہون دی ایک نشانی ہے کہ جڑا اللہ نے فیصلہ اپنے قرآن وچ فرمایا ہے نا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دی اور اپنی آن والی امت دی تربیت فرمائی کامل مومن ہون دی ایک نشانی ہے وے کہ او بندہ اللہ تعالیٰ دا کیتا ہویا فیصلہ بھی تسلیم کردہ ہے دل و جان تو اور رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی کیتی ہوئی تربیت دے مطابق اپنے نظریات رکھ دے اور رسول اللہ دی اس تربیت نو فالو کر دے یعنی رب تعالیٰ جل ذکرہ نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رب تعالیٰ جل ذکرہ نے آیت کریمہ دے اندر اپنے سارے صحابہ دا ذکر فرما کے نا ان اللہ تعالیٰ فرماتا ہے جنہ ایمان فتح مکہ تو پہلے بھی قبول کیتا جنہ ایمان بعد وچ قبول کیتا جڑے ہجرت کر کے دین اسلام دی خاطر اپنا وطن اپنا گھر بار اپنی زمیناں اپنے باغات کھجوراں دے اپنی مال و دولت سب کو چھڈ کے تے دوسری جگہ تے ہجرت کر کے چلے گئے صرف اور صرف اللہ دی رضا واسطے نبی دے حکم دے مطابق اور دین اسلام دی آبیاری واسطے
اللہ فرماندا ہے او ہجرت کرن والے صحابہ ہون والانصار، تے جتھے پھر صحابہ ہجرت کر کے گئے پھر اگوں جنہ میرے صحابہ نے یہ مہاجرین صحابہ دی مدد کیتی، انہوں نے اپنے گھراں میں جگہ دیتی، اپنی زمیناں دے ادھے ادھے حصے اپنے مہاجر بھائیاں نوں عطا کیتے، حتیٰ کہ اس حد تک روایات موجود نے کہ اگر کسی انصاری صحابی دے نکاح دے اندر بیویاں ایک تو زیادہ سڑنا تو انہاں اپنے مہاجرین بھائی دے نال تعاون کرن واسطے، انہاں دے گھراں نوں آباد کرن واسطے، اللہ دی رضا واسطے اپنی ایک بیوی نو طلاق اس نیت تو دیتی ہے بھائی ان دا نکاح میرے دوجے مہاجر بھائی نال ہو جاوے۔ اس حد تک انہاں اسلام واسطے اپنے مہاجرین بھائیاں دی مدد کیتی، انہاں دی ہیلپ کیتی، اور اپنی زمیناں اپنے باغات وچ انہاں نے حصہ دیتا، انہاں دا ویلکم کیتا، مرحبا آکھیا۔ تے رب تعالیٰ جل ذکروے مدد کرن والے، مدد کروان والے، ہجرت جنہ ہجرت کیتی گھر بار چھڈ کے، اور جنہ پھر اپنے گھر بار دا حصہ انہاں نوں دیتا، ساریاں دا ذکر کر کے اللہ فرماندا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار، جتنے بھی میرے انصاری صحابی نے، جتنے بھی مہاجرین نے، اور تیسرا گروپ، تیسرا اتبعوہم باحسان، قیامت تک آن والے جنہ نے میرے اے انصاری تے مہاجرین صحابہ دی پیروی کیتی ہے اچھے طریقے دے نال، بھلائی دے نال، خیر دے نال، یا اللہ انہوں نے کی انعام عطا فرمائے، توجہ ہے، یا اللہ تیرے رضا دی خاطر ہجرت کیتی، انصاری صحابہ نے تیری رضا واسطے اپنے گھر بار مہاجرین بھائیاں نوں دیتے، مولا انہوں نے انعام کی عطا فرمائی۔ کہ اللہ تعالیٰ سارے صحابہ دا ذکر کر کے اللہ فرماندا انہاں دا انعام ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، انعام انہاں دا یہ ہے، میرا رب 11ویں سپارے بیان فرماندا ہے وہ انہاں دا انعام یہ کہ میں رب خود کہہ رہا کہ میں انہاں نال راضی ہاں تے اے سارے صحابہ اپنے رب نال راضی نے۔ یعنی اسی عبادات ساری زندگی کردے رہنے ہاں تے مقصد یہ ہوندا ہے رب نو راضی کرنا ہے، تے انہاں دی عظمت و شان دا عالم کی ہوئے گا کہ جنہاں دے بارے اللہ خود فرمائے میں رب انہاں نال راضی ہاں، رضی اللہ، اللہ خود فرمائے رب انہاں نال، حضور علیہ الصلوۃ والسلام دے جتنے صحابہ کرام نے پہلے تو لے کے آخری تک سارے دے بارے میرا رب فرما رہا ہے کہ میں رب انہاں نال راضی ہاں۔ تے جدوں اللہ تعالیٰ اعلان فرما دے کہ میں اپنے نبی دے یاراں دے نال اہل بیت دے نال راضی ہاں، تے پھر ایمان جن دے بندے دے دل دے اندر موجود ہے وہ پھر حضور دے کسی ایک صحابی دے بارے بھی اپنے خیالات پل پلے نہیں کر سکتا، وہ بڑے پختہ 100% دعوے دے نال کہہ سکتا ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام جدوں اپنے سارے صحابہ نہ راضی نے، رب نبی دے سارے یاراں نہ راضی ہے، تے میں کلمہ نبی دا پڑھے ہے تے میں پیار حضور دے سارے صحابہ نال کرنا تے نبی دی آل دے نال بھی پیار فرمانا۔ بھائی اے بندے سیانے بیٹھے ہو، آج کسی بندے دی چوری ہو جائے نا تے او گل کردیاں رولے ڈیرے بناندیاں گل آ کے ختم ہوندی ہے بھائی اے بندہ نیاں چا دے تے میں مان جانا، توجہ ہے، چوری ہو جائے نا بندے دی، مسلمان آنا کلمہ پڑھے حضور دا تے قرآن تے اتنا ایمان ہے ساڈا، اسی یہ سمجھنے ہاں جیڑا بندہ قرآن ایک واری اٹھا دے وے، قرآن پکڑ کے کہہ دے وے کہ میں کام نہیں کیتا، تو پھر کلمہ اس گل دا تقاضا کردا ہے ہن بھاویں جھوٹے ہی تینوں مننا پونا ہے۔ تے عام ان پڑھ بندہ اگر ان دا کوئی معاملہ چوری والا ہوئے تو آندا نیاں چا دیو، جدو نیاں ہو جائے تو آندا بھائی ہن بس ان دے تو اگے اور رولا لڑائی جھگڑا کوئی اور کسی بندے دا فیصلہ کروان دی
مینوں ضرورت نہیں، فیصلہ جدوں اللہ دے قرآن دے ذریعے ہو گیا ہے۔ وجہ کی یہ ان دے تو وڈی کتاب کوئی نہیں، جے تے دنیا دے اندر قرآن تو بڑی کوئی کتاب ہوئے، قرآن دے مقابلے تے کوئی فلسفہ ہوئے، کوئی ٹیکنالوجی ہوئے، کوئی بیالوجی ہوئے، کوئی فزکس ہوئے، کیمسٹری ہوئے، میتھمیٹک ہوئے، کوئی چیز قرآن دے مقابلے تے ہوئے تے پھر تو بندہ لے آوے تو بندہ کیا ہو جائے قرآن دے مقابلے تے، لہذا اترال کے فیصلہ کر لو۔ جدوں ہر کلمہ پڑھن والا گل سمجھدا ہے با قرآن دے مقابلے تے دنیا تے اور کوئی کتاب ہے، رب تعالیٰ دے قرآن جیسی کتاب دنیا تے نہ آئیے نہ قیامت تک آ سکتی ہے۔ جو رب نے قرآن چ بیان فرمایا، کلمہ پڑھن والا 100% اندے تے ایمان رکھ دے تے پھر بیلیا یہ گل مننی پونی ہے۔ میرے رب نے قرآن چ بیان فرما چھڑیا ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، رب تعالیٰ نے فیصلہ فرما دیتا ہے قیامت تک کون والے میرے اپنے بندیاں دے بارے کہ اے میرا نبی دا کلمہ پڑھن والے ہو، میں رب اعلان کر رہا کہ میں اپنے نبی دے سارے صحابہ دے نال راضیاں تے او سارے صحابہ اپنے رب نال راضی نے۔ تے پھر جدوں اللہ قرآن چ راضی ہون دا اعلان فرما دے وے تے تاریخ پھر پڑھ کے من گھڑت جھوٹے واقعات کسے کہانیاں سن کے اور سنا کے اگر بندہ کوئی قرآن دا مقابلہ کر سکتا ہے تو وہ پرلے درجے دا گمراہ ہو سکتا ہے، کامل مومن نہیں ہو سکتا۔ ایمان والے بندے دی تے بھائیا قرآن تے بس ہو جاندی ہے۔ اللہ اکبر۔ حضرت مولا کائنات حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نے آپ نے بڑا پیارا جملہ ارشاد فرمایا، توجہ ہے؟ حضرت مولا کائنات حضرت مولا علی رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے لا یجتمع حبی وبغض ابی بکر وعمر فی قلب مؤمن۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دل دے وچ علی دی محبت تے ابو بکر تے عمر دا بغض اکٹھا نہیں ہو سکتا۔ دل ایک کے نا بدن دل دو تے نہیں۔ حضرت مولا کائنات فرما رہے ہیں فی قلب مؤمن، جس بندے نے کلمہ پڑھے ہے، جڑا بندہ ایمان والا ہے، ان دے دل دے وچ دو چیزاں اکٹھیاں نہیں ہو سکدیاں۔ با علی دے نال ان محبت ہوئے، علی دے نال پیار ہوئے، حضرت مولا علی دا ذکر تے چرچا کرن والا ہوئے، تو حضور دے باقی صحابہ ابو بکر تے عمر دے نال بغض رکھن والا ہوئے۔ حضرت مولا علی خود دستے پے نے میں انج نہیں ہو سکدا، ایک ایمان والے دے دل وچ میری محبت تے عمر تے ابو بکر دا بغض اکٹھا نہیں ہو سکدا، تے جتھے اکٹھا ہو جائے او ایمان والا نہیں ہو سکدا۔ حضرت مولا کائنات خود فیصلہ فرما رہے ہیں لا یجتمع حبی وبغض ابی بکر وعمر فی قلب مؤمن۔ دل ایک ہوئے تے علی علی کرن والا ہوئے تے صدیق دے نا تے چڑ کردا ہوئے، فرمایا انج نہیں ہو سکدا۔ ایک دل وچ اوتھے پیار ابو بکر دا بھی ہوئے گا، اوتھے پیار عمر دا بھی ہوئے گا، اوتھے پیار علی تے حضرت عثمان غنی ذوالنورین دا بھی ہوئے گا، او بندہ پکا انتھینٹک مومن ہوئے گا۔ فرمایا جے میری محبت باقی صحابہ دا بندہ بغض پال کے رکھے تے یا اے دل مومن دا نہیں ہو سکدا، تے مومن ہوئے تے بغض صحابہ دا پیدا نہیں ہو سکدا۔ یہ نہیں کیوں ہو سکتا ہے؟ بہت دن چڑھیا ہوئے تو رات دے ستارے نظر آندے پہ ہون، یہ نہیں کیوں ہو سکتا ہے کہ لائٹ چل رہی ہے ادو روشنی ہوئے تو ادو اندھیرا ہو جاوے؟ میں کہہ بیلیا اندھیرا ہوئے تو روشنی نہیں ہو سکتی، روشنی ہوئے تو اندھیرا نہیں ہو سکتا، جیڑی شے پاک ہے اتھے پلیتی نہیں ہو سکتی، جیڑی پلیتی ہے اتھے پاکیزگی نہیں ہو سکتی، رات ہوئے تو دن نہیں ہو سکتا، دن ہوئے تو رات نہیں ہو سکتی۔ اسی طرح گل مننی پوے گی۔ حضرت مولا علی منوا رہے نے دل مومن دا ہوئے اتھے محبت علی دی ہوئے تے ابو بکر دا بغض نہیں ہو سکتا، تے جے بغض ابو بکر دا ہوئے تو بندہ مومن نہیں ہو سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ حضور علیہ السلام
اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی۔ صحابہ دا آپس کے اندر پیار دا عالم ایسی۔ حضرت ابو بکر صدیق آ رہے تھے، حضرت سامنے تو مولا علی آ رہے، حضرت مولا علی رضی اللہ تعالیٰ ابو بکر صدیق کو ویکھ کے مسکرائے۔ ابو بکر صدیق بھی بڑے خوش ہوئے، حضرت یار نو ویکھے تے خوش تے ہوندا ہے، دل دیاں کلیاں تے کھل دیاں، چہرے دی نزاکت تے بکھر دیے۔ جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نے کہ ابو بکر کیوں مسکرائے ہو؟ توجہ ہے او بھائیا، روزہ سارے ہیں دے تسی این سمم بکمن بیٹھے ہو دب کے بولو سبحان اللہ۔ علی دا ذکر بندہ چپ کر کے سن ہی نہیں سکتا، پتہ نہیں کیویں بیٹھے ہو، محبت نہ بولو سبحان اللہ۔ ابو بکر کیوں مسکرائے ہو؟ تے حضرت ابو بکر صدیق فرماندے نے علی تواڈے مسکران دی کی وجہ ہے، بس تسی میرے لے ویکھ کے مسکرائے ہو تے میں تواڈے لے ویکھ کے مسکرایا، گل سمجھ آ گئی تے سینے دا زور لا کے بولیا جے۔ ابو بکر صدیق فرماندے نے علی میں حضور دی بارگاہ وچ اٹھ کے آ رہا۔ آمینہ دے لال نے فرمایا ابو بکر کل محشر دا میدان ہوئے گا، کچھ بندیاں جہنم میں جانا ہے تے کچھ بندیاں جنت جانا ہے۔ ابو بکر جنت اس جانے جنہوں میرے علی نے ٹکٹ عطا کرنا ہے۔ نہج البلاغہ دے اندر ایک گل موجود ہے، ابو بکر جنت اس جانا ہے جنہوں علی نے جنت دا ٹکٹ عطا کرنا ہے۔ علی میں تے تین ویکھ کے مسکرایا تے میرا دل خوش ہو گیا ہے، انیاں شانہ میرے ویر علی دیاں نے، بس جنت جان آستے علی دی مہر، علی دا ٹکٹ ہونا ضروری ہے، علی دا پیار تے محبت ہونا ضروری ہے۔ تے علی تسی دسو نا تسی کیوں مسکرائے ہو؟ علی تسی کیوں مسکرائے ہو؟ جیڑا بندہ گھروں قسم چک کیا ہے میں نہیں بولنا ہے، اس جملے تے لازمی ہوئی بولے، علی تسی کیوں مسکرائے ہو؟ تے حضرت مولا کائنات حضرت مولا علی رضی اللہ تعالیٰ آپ نے فرمایا ابو بکر تسا حضور کو سنے بس جنت جو جائے گا جنہوں علی جنت دا ٹکٹ عطا فرمائے گا۔ ابو بکر میں بھی آمینہ دے لال کو سنے میں علی ٹکٹ اونوں عطا کرے گا جس ٹکٹ اتے ابو بکر دی صدیق دی مہر لگی ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ علی ٹکٹ تے تو میں ہی دینا ہے لیکن مہر ابو بکر صدیق تیری لگی ہوئے گی تے ٹکٹ اصلی تا ہونا ہے، بغیر مہر تو لگا ہویا اسٹام جیلی گنیا جاندہ ہے۔ میں کہ ابو بکر دی مہر لگے گی تے میرا علی جنت دا ٹکٹ عطا فرمائے گا تے پھر رب اپنے بندیاں نو جنت عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ حضرت مولا کائنات اسی ایویں حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ذکر کردے ہویا جھوم نہیں جاندے بلکہ کلمہ پڑھن والے تے اے گلی محلے دے اندر تے مسجداں دے اندر کہندے ہویا نظر آوندے نے کہ ہم ہیں اللہ اکبر علی کے اور ہمارا علی علی ہم ہیں علی کے ہمارا ہم ہیں علی کے ہمارا علی علی ہم ہیں علی کے اور ہمارا باواز بلند ہمارا علی علی ہمارا اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا اہل وفا کی آنکھ کا تارا راہ
رحمت نے لے لیا مجھے آغوش نور میں نے جو رو کے پکارا، میں نے جو رو کے پکارا، اللہ اکبر کبیرہ، من احب ان یبارک له فی اجلہ وان یمتعہ اللہ بما خولہ فلیخلفنی فی اہلی خلافتا حسنہ ومن لم یخلفنی فی انبتک امرہ وورد علی یوم القیامت مسودا وجہہ۔ ہم ہیں علی کے اور ہمارا خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فسمعته وهو يقول أيها الناس من أبغضنا أهل البيت حشره الله يوم القيامة يهوديا، فقلت يا رسول الله صلى الله عليه وسلم إن صام وصلى ثم إن صام وصلى، میرے پاک نبی نے فرمایا ہے کل قیامت دن جڑا دنیا تے رہ کے میرے علی دے نال بغض رکھدا ہوئے گا، میرے حسن تے حسین دے نال بغض رکھدا ہوئے گا، میرے فاطمہ دے نال بغض رکھدا ہوئے گا، میرے آل دے نال بغض رکھدا ہوئے گا، نبی دی ازواج دے نال بغض رکھدا ہوئے گا، میرے آمینہ دے لال نے فرمایا ہے کل قیامت دے دن اس بندے نو یہودیاں دے نال اٹھایا جانا ہے، انہا حشر یہودیاں دے نال کیتا جانا ہے، ان یہودیاں دے نال عذاب دیتا جانا ہے۔ مسلمانوں حضرت جابر بن عبداللہ عرض کر دینے سونیا مدینے والے آئے جڑا تیری آل دے نال بغض رکھدا ہے وہ باویں نماز پڑھدا ہویا ہے باویں روزہ رکھدا ہوئے گا ہے۔ آمینہ دے لال نے فرمایا انصام وصلہ انصام وصلہ، اے میرے پیارے صحابی اگر جو روزہ رکھدا ہوئے گا، اگر جو نمازہ پڑھدا ہوئے گا، جے میری آل دے نال بغض رکھے گا اللہ اندہ حشر یہودیاں نال کرے گا، میری آل دے نال بغض رکھے گا اللہ ان یہودیاں دے نال اکٹھا اٹھاوے گا۔ مسلمانوں پتہ چل گیا ہے نمازہ تے روزے بھی اللہ قبول تا کردہ ہے جدوں سر سجدے وچ ہوئے دل وچ نبی دی آل دا پیار ہوئے۔ ہم ہیں علی کے ہمارا علی علی، ہم ہیں علی کے ہمارا اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل وفا کے دل کا سہارا۔ اللہ اکبر کبیرہ، حضرت مولا علی دی شان، حضرت مولا علی دا مقام، حضرت امام اہل سنت مجدد دین و ملت شاہ امام محمد رضا بریلوی رحمت اللہ علیہ آپ نے فتاوی رضویہ دے اندر مسلمانوں 23 جلد دے اندر میرے امام نے نقل فرمایا ہے، حضرت امام محمد رضا فرماندے نے پاک نبی علیہ السلام نے فرمایا ہے من احب ان یبارک لہ فی اجلہ وان یمتع اللہ بما خولا فلیخلفنی فی اہلی خلافتا حسنا۔ میرے پاک نبی نے فرمایا دنیا والے آئے جڑا میرے تو بعد ہے میرے نبی میری آل دے نال پیار کرے گا، میری آل دے نال محبت کرے گا، من احب ان یبارک لہ فی اجلہ، میرا اللہ ان دی عمر وچ برکت پیدا فرمائے گا۔
آمینہ دے لال نے فرمایا ہے میرے جان تو بعد جیڑا میرے علی نال پیار کرے گا میرا اللہ ہے ان دی عمر دے اندر برکت فرما دے گا، میرا اللہ ہے ان دی عمر دے اندر مسلمانوں اضافہ فرما دے گا، وہیں امتیہ اللہ بما خوالا ہے میرا اللہ ہے ان دی نعمتوں ان دی واسطے فائدہ مند بنا دے گا۔ پھر میرے پاک نبی نے فرمایا وَمَن لَّمْ يُخْلِفْنِي فِيهِمْ بَتَكَ أَمْرُهُ وَوَرَدَ عَلَيَّ يَوْمَ الْقِيَامَةِ مُسْوَدًّا وَجْهُهُ۔ میرے پاک نبی نے فرمایا ہے، میرے امام احمد رضا نے فتاوی رضویہ وچ لکھیا ہے، میرے پاک نبی نے فرمایا جیڑا میرے علی نال پیار نہیں کرے گا، جیڑا میری آل دے نال بغض رکھے گا، اللہ ان دی عمر وچ برکت ختم کر دے گا۔ پھر آخری سزا کی ملے گی؟ آمینہ دے لال نے فرمایا کل محشر دا میدان ہوئے گا، مسودن وجہ میرا اللہ ان دا چہرہ سیاہ کر دے گا، ان دے چہرے دی نورانیت ختم ہو جائے گی، ان دے چہرے دی روحانیت ختم ہو جائے گی، چہرہ اللہ سیاہ کر دے گا۔ معاشر دے میدان دے وچ جدوں سیاہ چہرے والے آن گے معاشر والیاں نو پتہ چل جائے گا اے او لوگ نے جڑے علی تو دور نے، اے او لوگ نے جنہاں دے چہرے تے سیاہی پیدا ہو گئی ہے، پتہ چل جائے گا اے علی تو خالی نے، انہاں دے دل دے اندر علی دا پیار کوئی نہیں۔ آمینہ دے لال نے فرمایا ہے جن دا چہرہ چمک رہا ہوئے گا وہ سمجھ لگ جائے گی اے او لوگ نے جڑے نماز بھی پڑھ دے نے نال علی بھی کر دے نے، ہم ہیں علی کے ہمارا انجنے تے مل کے انج کہہ لینے آیا علی سرکار میں منگتا تیرا یا علی یا علی سرکار میں منگتا تیرا کر دو بیڑا پار میں منگتا تیرا یا علی سرکار میں منگتا۔ جڑے جڑے علی دے منگتے نے آخری جملہ ذرا مل کے اپنے انہاں فرشتیاں نو گواہ بنا لو یا علی تیرا یا علی سرکار میں منگتا۔ میں کہا زیادہ انگوٹھیاں پایا بندہ علی والا نہیں بندا، زیادہ مسلمانوں وال رکھیاں بندہ علی والا نہیں بندا، زیادہ چرستے بوٹیاں پیتیاں بندہ علی والا نہیں بندا، زیادہ چھلے پایا بندہ علی والا نہیں بندا۔ پاک نبی نے فرمایا علی قرآن دے نالے، قرآن علی دے نالے، جتھے قرآن ہوئے گا اتھے علی ہوئے گا، جتھے علی ہوئے گا اتھے قرآن ہوئے گا۔ میں کہہ بیلیا ہے تیری قسمت چرستے بوٹیاں تے نشہ آیا ہے، ساڑی قسمت اللہ دا قرآن آیا ہے۔ یا علی سرکار میں منگتا تیرا کر دو بیڑا پار میں منگتا تیرا یا علی سرکار میں منگتا۔ اللہ اکبر۔ میرا اللہ ساڑھے کلمہ پڑھن دے نال نال ساڑھے دل جو حضور دے صحابہ دا ادب پیدا فرمائے اور حضور دی آل دے ایک ایک فرد دا حیا اور احترام پیدا فرمائے۔ یہ ہوئے گا تے ایمان کامل۔ اگر ایک چیز تو بھی بندہ اکھڑ جائے تو گمراہ ہو سکتا ہے، ایمان والا نہیں ہو سکتا۔ حضور نو راضی کرن دا یہ ذریعہ ہے کہ جنہاں نو حضور نے اپنا بنایا ہے انہاں نال پیار کریے۔ بھائیہ محلے دے اندر
کسے دے جوان بیٹے دے نال بندہ اچھا تعلق رکھے نا، دوستی رکھے، اس پتر دے باپ نو وہ بندہ پیارا لگدا ہے، بھائی میرے بیٹے دا دوست ہے، اون دا ویر ہے، اون دے نال اندے اچھے تعلقات نے، تے آج دے بندہ اپنے بیٹے دے ذریعے اس بندے دا حیا کر سکتا ہے، تے جنہوں میرے پاک نبی نے فرمایا علی میرا ویر ہے، تے جی انہاں نال پیار کریے تے آمینہ دے لال بھی مہربانی فرمان گے۔ دعا ہے اللہ رب العزت سان عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔